یزید گلشتہ دے وچ میں کوئی اعتراض کہہ نہیں جیو ارے پرو یزید گلشتہ دے آکے میرے پر رشتہ دیو میں کوئی اعتراض کہہ نہیں تو اڈا پیو لگتے تو سا سنبھالو اسا خوش نصیب ہیں اسا نبی دے بھی نوکر ہیں نبی دے حسین دے بھی نوکر ہیں امام الانبیاء والمرسلین مدینہ دے تاجدار نال محبت اور پیار کرنے والو اللہ کریم دا پاک قرآن خالق کائنات نے اہل بیت دی عظمت بیان فرمائیے پانچ تن دی نسبت نال پانچ مقام قرآن دے عرض کرنا جانا ویسے پڑھتے زیادہ بھی سکدا لیکن پانچ مقام پانچ تن دی نسبت نال میرا حسین رب دے قرآن وچ میرا پاک حسین رب دے قرآن وچ سنو تے اپنا ایمان دار کرو حسین حسین اللہ کو اتنا پیارا ہے جو قرآن رب دے قصیدے میرے پاک حسین دے ذکر میرے پاک حسین دے جناب دی توجہ میرے لے پاسے میں رب دا قرآن پڑھا تاکہ قرآن دی برکت نال اللہ سارے گناہ معاف فرماوے اے پاک قرآن ہے قرآن نال مومن بندے دا ہاتھ ہر دے بسم اللہ الرحمن الرحیم یا مقام رب دے پاک قرآن دے میرا تیجا مقام سماعت فرماؤ میرا حسین رب دے پاک قرآن وچ بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ سنو بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا چار مقام قرآن میرا حسین رب دے پاک قرآن وچ میرا تن حسین رب دے پاک قرآن وچ پنج تن دی نسبت نال میرا پنجواں مقام قرآن تو سنو اپنا ایمان دار کرو بسم اللہ الرحمن الرحیم ویطعمون الطعام علی حبه مسکینا سبحان اللہ ذرا قرآن دی لوری گھنو قصیدہ پہلے پڑھے والی حفظ کرے نا ذرا قرآن دی لوری گھنو قرآن دی لذت گھنو ویطعمون الطعام علی حبه مسکینا مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجه اللہ انما نطعمکم لوجه اللہ انما نطعمکم لا نريد منكم جزاء ولا شكورا إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا فوقاهم الله شر ذلك اليوم ولقاهم نضرة وسرورا
پانچ مقام قرآن دے میرا حسین قرآن بیچے کیونکہ جی میں بھائی زبیر صاحب بھائی ناصر صاحب انہ دی کبینہ جنہ مدرسہ بڑھائے سو کلو زیادہ بچہ ناظر قرآن پڑھتا پائے بارہ دے قریب بچے قرآن دے حامد بڑھ دے پین اے میرے حسین دا مشن اے میرے مرشد حسین دا مشن اے یزید دے قرآن نہ ہوئے حسین فرمے دے قرآن ہوئے یزید دے میں قرآن مقادے سا میرا حسین فرمے دے تری بھول لے قیامت تک نانے دے سینے تے آون والا قرآن پڑھی دا رازی یزید دی بھول لئی او دے حسین قرآن مکھ بجنے او جدے ظالما سر قلم کر کے نیزے دی نوک تے لے آدے کتے حسین جیڑا قرآن دی گال کرے دائی اور حسین قرآن دی گال کرے جیڑا بڑی قرآن دی گال کرے دائی آدے میں قرآن پڑھ سا میں قرآن بچے سا اور حسین قرآن پڑھے آ اور حسین قرآن سناوے آ مل پتہ لگے آ حسین دا اور اے جناب یزید دے چیلے خوش کڑے تھی دن ادھر حسین جو ماز اللہ سبا تھی گئے اسا شہید کر چھوڑے حسین دا سر سانگ دے اور کینے قرآن بچے سی جیڑا خود کو نہیں بچا سکیا اے قرآن کینے بچا سکتے اے یزیدیاں دا مشہ نہیں قرآن مٹ گئے حسین دا مشہ نہیں قرآن جاری ہے انہا جس ویلے نیزے دی نوک تھے لائے میرے حسین دے نیزے دی نوک تھے قرآن پڑے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم میرے پاس حسین نیزے دی نوک تھے قرآن پڑے فرمایا میں حسین دا مشن قرآن ہے میں قرآن پڑھ کے پیا دسے نا الرحمن علم القرآن الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء پاک حسین نے سانگ تے قرآن پڑھ کے دسایا فرمایا میرا مشن قرآن ہے میرے نانے دا مشن قرآن ہے ابو جان دیا دے قرآن مٹوے سی ابو لام دیا دے قرآن مٹوے سی عتبہ شہبہ دیا دے قرآن مٹوے سی اج یزید دے چمچہ دیا دے قرآن مٹوے سی لارب خطیب پنج تن دا تیرا سانگ تے خطبے دیندا گئے لارب خطیب پنج تن دا تیرا سانگ تے خطبے دیندا گئے کربل تو لا کے شام توڑی جد لب قرآن چمیندا گئے او جد حضرت عشق طواف کیتے مخلوق حیران کرے دا گئے ای منظر عامر درد بھریا کائنات دا جگر چرے دا گئے نعرہ حیدری نعرہ حیدری میرے پاک حسین فرمایا فرمایا